جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر اسی قرآن مجید دے دو مقامات تو چند الفاظ دے معنی مفہوم سمجھے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ دوسرا مقام سی رحماء بینہم. یہ دلائل بے شمار تو صحباب دے سامنے رکھے سن کہ کوئی بندہ کبھی صحابہ اور اہل بیت وچ دشمنی سی یہ گل غلط ہے. اللہ دا سچا کلام آندا ہے کہ وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ کتے فرمایا رحماء بینہم. ایک دوسرا مسئلہ اس مہینے دے اندر ایک گروہ آندا ہے کہ اہل بیت دے بارے جو احادیث نے جو شان نے وہ کسے دے بارے نے شان مقام اللہ عطا فرماندا ہے جنوں چاہے جنہ مرضی عطا فرما دے. اے ونڈ اے تقسیم اللہ نے کیتی ہوئے تے ٹھیک ہے. اگر کوئی عام انسان کرے تو انہوں اجازت اللہ نے دیتی نہیں. اس کر کے اج دی ملاقات دا سبق یہ ہوئے گا کیونکہ وقت قلیل چند احادیث ایسیاں جیڑی احادیث عظمت اور شان اور مقام اہل بیت دے بارے ہے اوہی میرے پیغمبر دے الفاظ اوہی میرے نبی دی حدیث عام صحابہ دے بارے. ساڈا عقیدہ سمجھو اسی آنے کہ اہل بیت بھی شان والے صحابہ بھی شان والے اہل بیت بھی عظمت والے صحابہ بھی عظمت والے. اہل بیت بھی اللہ دا گروہ ہے اللہ دی جماعت ہے صحابہ بھی اللہ دا گروہ ہے اللہ دی جماعت ہے. ایک جماعت ایک گروہ انہوں ونڈیاں نہیں پانیاں چاہی دیاں تقسیم نہیں کرنی چاہیے. اللہ نے عظمت دیتی ہے اللہ نے شان دیتا ہے اللہ نے مقامات بلند کیتے ہیں. ساڑھے دل دے اندر نہ ناسبیت ملے گی نہ رافضیت ملے گی. اگر کسی دے دل وچ ایک رائی دے دانے دے برابر بھی اہل بیت دا بغض ہویا حضرات او دے دل وچ ایمان کوئی نہیں. عقیدہ نوٹ کرو. اور اسی طرح جدے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی صحابہ دے بارے بغض ہویا او دے دل وچ بھی ایمان سلامت رہندا نہیں سلامت. جدوں اللہ نے مشترکہ اعزازات دے نال نوازیا قرآن ہے چند آیتاں پڑھ کے پھر میں نبی پاک دیاں حدیثاں سناواں گا. قبل 2 جمعے اس محرم الحرام دے اندر پڑھائے نے جنہ دے اندر اسی عقیدہ سمجھایا کہ لوگوں عقیدہ درست کر کے جاؤ. اور تسی جان دے نہیں کہ جیڑا اسلام تے حملہ کرن والا بے ایمان ہے نا انہوں نے یونیورسٹیاں تیار کیتیاں نے 5 سال دا بچہ لیندے نے انہوں پڑھاندے نے اپنا پورا مذہب اپنا مسلک او دے دماغ دے وچ چھاپ کے انہوں بڑے عہدے تے سیٹل کروا کے او دے نال حلف نامہ لیا جاندا ہے کہ جنی دیر بھی تو سیلری لیں گا 25% اس یونیورسٹی نو دیں کیسی اور ادھے تے محنت کیتی جائے.
لیکن افسوس مسلمان آپس کے اندر جھگڑ کے وقت گزار گیا، آپس کے اندر اختلافات اندر ہی وقت گزار گیا، اور ساری آن والی نسل دے عقیدے تباہ ہو گئے۔ غور کرو، توجہ فرماؤ، نہیں تو کئی ایسے بندے ملن گے جنہوں نے عقیدے دی پرواہ ہی نہیں، انہوں نے پتہ ہی نہیں اس حرکت دے نال عقیدہ قتل ہو جاندہ ہے۔ انہوں نے کوئی پرواہ نہیں، انہوں نے صرف سیاسی شہرت جھوٹی چاہی دی ہے، جدے واسطے جیڑی مرضی حد پار کرنا چاہنو کر جاندے۔ اور لوگوں، عقیدہ سب تو بڑی دولت ہے، عقیدہ اللہ کو رو رو کے منگیا کرو۔ صحابہ و اہل بیت دے بارے ایوی عقیدہ ہے، نوٹ کر کے لے جاؤ۔ کوئی زندیق اٹھے، کوئی رافضی اٹھے، کوئی ناسبی اٹھے، عقیدہ تواڈے بچیاں دے ذہناں وچ نقش ہو جائے، کوئی آ کے امام تے حملہ نہ کر سکے۔ ان پوری توجہ فرمایا جے، اللہ نے قرآن مجید کے اندر صحابہ و اہل بیت ایک جماعت، ایک گروہ کیا ہے، تقسیم اور ونڈ اسی پائی ہے۔ ہن اج دا خطبہ جمعہ پوری توجہ دے نال اگر سماعت کر لیا تو انشاءاللہ گل سمجھ آ جائے گی۔ دعا کرو اللہ مینوں حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے میں راضی ہو گیا ان لوگاں دے کنہ دے، ایتھے ذکر کنہ دے اولئک حزب اللہ، اللہ دی جماعت، اللہ دا گروہ، اللہ جی کنہ دے راضی ہو، اہل بیت دا ذکر ہے یا اللہ صحابہ دا ذکر ہے۔ اللہ فرماندے نے صحابہ تے اہل بیت ایک ہی جماعت ہے، ایک ہی گروہ ہے، جن نے کلمہ پڑھ لیا میرے پیغمبر دی تابعداری کر لئی۔ اللہ فرماندے نے ادھے تو بعد پھر دلان دیاں گلاں، نیتان دیاں گلاں، اعمال اللہ جاندہ ہے۔ اللہ دے ہاں سب نالوں زیادہ محبوب ہوندہ ہے، جدے اندر سب نالوں زیادہ تقوی طہارت ہے۔ اللہ دے نے مینوں اتنا ہی بندہ محبوب ہوئے گا جتنا تقوی زیادہ۔ آئیے قرآن دا ہور مقام ہے، اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ ایتھے بھی اللہ صحابہ و اہل بیت دے تذکرے، اکو جماعت دے تذکرے، اکو گروہ دے تذکرے، کہتے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اللہ نے امتحان لیا ہے، اللہ نے اہل بیت دا بھی لیا ہے، اللہ نے صحابہ دا لیا ہے، کہتے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ آمدے نے ایمان مثل بنا دیتا ہے کنہ دا، صحابہ دا تے اہل بیت دا۔ آئیے لوگوں میں دسنا چاہنا، اللہ صحابہ نال بھی محبت فرمان دینے، اللہ اہل بیت نال بھی محبت فرما رہے نے، اللہ سانو بھی یہ ہوئی ترغیب دے رہے نے۔ لوگوں
فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ انج دی نماز لے کے آ، انج دی عبادت لے کے آ، انج دا روزہ لے کے آ، انج دے ارکان تے عمل لے کے آ جنج تے عمل میرے نبی دے اصحاب کیتے نے، میرے نبی دے اہل بیت کیتے نے۔ آئیے لوگو اے تے قرآن دیاں آیتاں نے، واللہ ممبر تے کھڑا میرے کولو آیتاں دے انبار نے، میں آیتاں پڑھ کے ترجمہ کردہ جاواں، وقت اجازت نہیں دیندا۔ آؤ میں تانوں گل سمجھانا مقصد ہے، گل سمجھانا مقصد ہے۔ اے سچی کتاب اللہ دا قرآن، اللہ دا کلام، لا ریب کتاب، بے عیب کتاب، عرشاں والے رب نے عقیدہ پھڑ کے نہ تیرے متھے دی بندیا بنا دیتی، اللہ نے تیرے سینے دا بیج سجا دیتا۔ لوگوں قیامت تک اون والے لوگوں تک پیغام وے کہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ نے جدوں مزاج دی واری آئی، اللہ نے کردار دی واری آئی، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ آئیے لوگوں میں ان جڑی گل سمجھانا چاہنا، ایک حدیث اسی سنی ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب نے فرمایا، اوے لوگو اے میں تواڈے کول دو چیزاں چھوڑ کے جا رہا جے، ایک اللہ دی کتاب جے، رب دا کلام جے، دوسرا اہل بیت ہے۔ پر میں سوال کرنا چاہنا، کئیاں بدبختاں نے اس حدیث دے معنی نو کتھے بدلیا، آندے نے اہل بیت نو اسی ماننے ہاں، پر وہ بدبخت قرآن نو نہیں جے من دے، کیونکہ جڑا قرآن نو من دے انہوں پتہ کہ اولئک حزب اللہ، ایک جماعت ہے، ایک گروہ ہے، اللہ دی جماعت ہے، انہوں پتہ ہے کہ اشداء علی الکفار رحماء بینہم، جڑا قرآن نو من دے انہوں پتہ ہوئے گا وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ، جڑا قرآن نو من دے نا انہوں پتہ ہونا چاہیے کہ اے میرے نبی دے اصحاب انہاں دے دل وچ دنیا دی لالچ نہیں بلکہ فضلا من اللہ ورضوانا، انہاں دی اکوئی جد و جہد، اکوئی کوشش، اکوئی کاوش کہ اللہ دا فضل مل جائے۔ میرے پیغمبر دی حدیث نو پڑھیا لوگو، سنو حدیث سنو، اے صحیح مسلم دی روایت ہے، میرے محبوب نے فرمایا لوگو دو چیزاں دا خیال کرے آجے، ایک رب دا قرآن جے، دوسرا میری اہل بیت ہے۔ آئیے ہون میں ایک اور حدیث تو انہوں سنا جاؤں، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے لوگو میں تو انہوں دو چیزاں دے کے جا رہا جے، ایک رب دا کلام جے، دوسرا میں خلفاء راشدین انہاں دی سنت جڑا روے گا، ہدایت روے گا۔ لوگو پتہ چلے جتھے ذکر اہل بیت دا بھی ہے تھے میرے نبی دے اصحاب دا بھی ہے، اے تے بےمانی ہوئے گی نا، ایک حدیث نو بندہ من لوے دوسری دا انکار کر دے، بلکہ آنا میں تینوں اور اگے لے چلنا۔ میرے پیغمبر فرماندے نے لوگوں میری امت دے 73 گروہ بن جان گے،
इन्हां विचों एक हक ते रवेगा, केड़ा होएगा? मा अना अलैहि व असहाबी, जिन्हां दा ईमान मेरे सहाबा जैसा होएगा, जिन्हां दी नमाज मेरे सहाबा जैसी होएगी, जिन्हां दी सहरी अवतार दे वक्त मेरे सहाबा जैसे होणगे, जिन्हां दा हर इबादत दा अमल मेरे सहाबा जैसा होएगा। क्यों? फ़इन आमनो बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। पता चले जिथे जिक्र अहले बैत दा आया है, इधर जिक्र मेरे पैगंबर ने, मेरे नबी ने अपने सहाबा दा भी कीता है ना। आओ मैं हुण दूसरी हदीस सुना जावां। तेरे मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लोगो अहले बैत दे रस्ते ते चलना, अहले बैत दा रस्ता हिदायत दा रस्ता जे। की माना बनया कि लोगो जिद्दां मेरे अली ने नमाज पढ़ी है उंज नमाज पढ़िया जे। की माना लोगो जिंज दा अकीदा अली दा ते प्यारे अली ने अपने बच्चियां नू सिखाया है, इंज दा अकीदा आप भी बनाया जे, अपने बच्चियां नू भी सिखाया जे। ए हदीस दे अंदर कोई शक नहीं। आओ दूसरी हदीस सुन लो। मेरे पैगंबर फरमांदे ने, लोगो मेरे नबी ने फरमाया कि मेरे असहाब दा रस्ता हिदायत दा रस्ता है। जेड़ा बंदा असहाब दे रस्ते ते चलेगा ना, वो हिदायत दे रवेगा ते गुमराह नहीं होएगा। लोगों पता चलिया जेड़ी हदीस अहले बैत दे बारे, ये कोई हदीस मेरे पैगंबर दी सहाबा दे बारे, फिर कहना पवेगा ना उलाइका हिज़्बुल्लाह, इको ही जमात इको ही ग्रोह है, ये ओ ग्रोह है जिन्हां ते रब राजी हो गया है। कदी रब राजी हो के नाराज नहीं जे हुंदा। आइए लोगों मैं हुण तीसरी हदीस सुनावा, बल्कि मैं कुरान मजीद दी आयत पढ़ा। लोग आंदे ने आयत ततहीर जेड़ी है ना, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्स अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। लोगो अज तक कोई बंदा कवे ए आयत नाजल होई है सिर्फ 5 तनां वास्ते, 5 तन पाक वास्ते। लेकिन आओ असी किदे कोलों पुछिए, अहले बैत दे घरों ही पुछ लेने आ। तफसीर इब्ने कसीर उठाइए, जनाब हजरत अब्बास रजी अल्लाह ताला अन फरमांदे ने, लोगो जेड़ा बदबख्त बंदा आंदा है ना, ए आयत नबी दियां बीवियां दे बारे नहीं उतरी, उस बदबख्त कोल इल्म ही कुरान दा कोई नहीं। हजरत अब्बास नूं जाहल कहंदे ने, बंदा जाहल है। पता चलिया ए आयत नबी दियां बीवियां वास्ते उतरी। नबी दियां बीवियां जेड़ियां ने असल अहले बैत ने। फिर मेरे पैगंबर ने दुआ करके चद्दर दे नीचे प्यारे अली प्यारी फातिमा हसनो हुसैन नूं बुलाया। आओ लोगो ए बैस अलग है, मैं दसना चाहना जिथे ततहीर दी आयत अहले बैत दे बारे उतरी है, उथे मेरा रब आंदा इद युगशीकुमुन्नासा आमनतम मिनहु व युनज़्ज़िलु अलैकुम मिनस समाइ माअन लियुतहिरकुम बिही व युज़हिब अन्कुम रिज्ज़ शैतान रिज्ज़ शैतानि वलियरबित अला कुलूबिकुम व युसब्बित बिहिल अक़दाम।
اللہ نے میرے نبی دے اصحاب دے بارے بھی فرمایا سی شیطان دی غلاظت تو پاک کر دیتا ہے، ہر بار تو پاک کر دیتا ہے۔ تطہیر دی آیت اگر اہل بیت دے بارے تسی کہندے ہو، پھر لوگو آ جاؤ، پھر اے آیت نبی دے اصحاب دے بارے بھی ہے، پھر مننا پوے گا نا۔ اولئک حزب اللہ، اولئک حزب اللہ، اللہ دی جماعت ہے، اللہ دا گروہ ہے، انہاں دے اندر تفرقہ پان والا بندہ بے ایمان ہے۔ آئیے لوگو میں ہن اگلی حدیث بیان کرن لگا۔ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ویر جی توجہ کرے آج جڑیاں حدیثاں اہل بیت دے بارے اسی ساری زندگی جڑیاں حدیثاں سن دے آئے ہیں نا، اسی یک طرفاں حدیثاں سنیاں نے۔ میرے پیغمبر نے دونوں دی عظمت اور شان بیان کر کے 1400 سال بعد آن والے اے تفرقہ بازی پھیلان والے، انتشار پھیلان والے زندیق دے منہ تے تماچا مار دیتا ہے اور دسے ہے کہ لوگو اولئک حزب اللہ، ایک گروہ ہے، ایک جماعت ہے، اے اللہ دا گروہ ہے، اللہ دی جماعت ہے۔ اولئک ہم الراشدون، اولئک ہم المفلحون، اولئک لہم الخیرات۔ اللہ فرماندے نے ساری دی ساری جماعت خیر تے وے، رشد و ہدایت تے کامیابی تے فلاح پا گئی ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ آندے نے انہاں دیاں جیباں وچ میں اپنی رضا دے سرٹیفکیٹ پا دیتے ہیں۔ اور کوئی تقسیم کرے تے کیوں کرے؟ کون ہوندا ہے ونڈیاں پان والا؟ آؤ میں محبوب علیہ السلام دی ایک اور حدیث پڑھا۔ تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی نے اپنے چچا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دے بارے فرمایا، جدوں شہید ہو گیا آپ نے فرمایا سید الشہداء، اے شہداء دے سردار، شہداء دے سردار۔ اللہ نے شہادت دا رتبہ بھی دے دیتا ہے تے شان تھوڑی نہیں۔ اس تو بعد میرے پیغمبر نے سید الشہداء دا تاج سجا دیتا۔ لوگو عظمت دے اندر کوئی شک شبہ نہیں، لیکن آؤ ایک اور حدیث سماعت فرما کے لے جاؤ۔ تیرے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو جڑا وقت دے حکمران دے سامنے انہوں دعوت توحید دیندہ ہے، او انکار بھی کر دیتے، اس بندے نو قتل بھی کر دیندہ ہے، اے بندہ بھی شہداء دا سردار ہوئے گا، انہوں بھی سید الشہداء دا تاج پہنایا جائے گا۔ اس فضیلت دے اندر میرے پیغمبر دا ایک صحابی حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ، لوگوں پتہ چلیا جتھے میرے پیغمبر نے سید الشہداء دا لقب اپنے چچا اہل بیت نو دیتا ہے، اتھے لقب میرے پیغمبر نے اپنے صحابی حضرت عبداللہ نو دیتا ہے، کیونکہ اولئک حزب اللہ، ایک گروہ، ایک جماعت، نہ او دی شان اندر کوئی شک ہے، نہ انہاں دی عظمت اندر کوئی شک ہے، اے بھی شان والے، اے بھی شان والے، اے بھی عظمت والے، اے بھی عظمت والے، اے بھی ساڑے امام دا حصہ ہے، اے بھی ساڑے امام دا حصہ ہے۔ اللہ ناسبیت تمہیں بچائے، رافضیت تمہیں بچائے، اللہ امام دی دولت نصیب فرمائے۔ کیا میں تے نہیں نہ میرے پیغمبر علیہ السلام نے اپنے پیارے داماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمایا، علی دو گروہ تیری وجہ تو جہنم اندر چلے جان گے، ایک تیرے نال محبت دے اندر غلب کر بیٹھے گا، وہ مشکل کشا بھی تینوں من بیٹھے گا، کی
हकीमा ना हाजत रवा भी तेनू मन बैठेगा, ओदा हर चीज अली तू बन जाएगा। गुलब कर दे जाणगे, गुलब कर दे जाणगे। लोगो इहदे नालों ज्यादा गुलब की होएगा ना जिन्ने प्यारे अली नू तमाम अंबिया तू भी आला कह दिता है। कई बदबख्त उठ के अल्लाह दे नाल मिला देंदे ने, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। लोगो डरो अल्लाह दे कोल। दूसरा फरमाया अली जेड़ा तेरे बुग़्ज़ दे अंदर ऐसे बदनसीब भी दुनिया ते मौजूद ने जेड़े आमदे ने ए जिन्ना पंज तनां दा जिक्र करदे ने, इहदे विच हज़रत हसन हुसैन अहले बैत विच ही नहीं। हाय अल्लाह मेरी तौबा। लोगो कदम कदम ते फितने ही फितने ने, कदम कदम ते इमाम दे डाकू खड़े ने, इमाम ते हमला करने वाले खड़े ने। इमाम बचाना पवेगा, फिर मनना पवेगा ना उलाइका हिज़्बुल्लाह। जिमें लोगो साडा की देना अगर जामदे हो सिराते मुस्तकीम मिल जाए, सज्जे हाथ विच रब दा कुरान होए, खब्बे हाथ विच मेरे नबी दी हदीस होए, एदा नाम ही सिराते मुस्तकीम है। लोगो इंजी साडे इमाम दा हिस्सा है। साडे सच्चे हाथ विच अहले बैत ने, खब्बे हाथ विच नबी दे असहाब ने, क्योंकि उलाइका हिज़्बुल्लाह इक्को ही जमात इक्को ही गरोह है। अल्लाह नू ए भी बड़े महबूब ने, अल्लाह नू ए भी बड़े महबूब ने। लोगो आओ मैं जड़ी बात समझाना चाहना, एक और हदीस सुनिए। तेरे मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे महबूब फरमांदे ने, फातिमा कौन फातिमा, मेरे महबूब दी लखते जिगर फातिमा। लोगो कौन फातिमा, जन्नत दे अंदर औरतां दी सरदार सैयदा फातिमा। कौन फातिमा, अल्लाह ने रोल मॉडल आइडियल बनाया औरतां वास्ते सैयदा फातिमा नो। एक कौन फातिमा, मेरे पैगंबर दे जिगर दा टुकड़ा सैयदा फातिमा, मेरे तेरे इमाम दा हिस्सा सैयदा फातिमा। एक कौन फातिमा, जिदे बारे तेरे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपनी ज़बान नबुव्वत ऐलान फरमांदे सन। लोगो फातिमा मेरे दिल दा टुकड़ा, फातिमा मेरे जिगर दा टुकड़ा। जिन्ने फातिमा नू तकलीफ पहुंचाई, जिन्ने फातिमा नू अजियत दी, इन्हें गोया कि मैं मुहम्मद नू तकलीफ पहुंचाई है सल्लल्लाहु अलैहि वसल्लम। लोगो इस हदीस अंदर शक कोई नहीं, लेकिन आओ ना मैं और अगे ले चला। एक दिन ना तेरे मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज मेरे नबी दा हाथ ते आपने ऊपर दूसरा हाथ रखा है। आपने फरमाया ए उस्मान दे हाथ ते मेरा हाथ आ गया है। ए उस्मान मेरे जिगर दा टुकड़ा है, ए उस्मान मेरे दिल दा टुकड़ा है। पता चले सैयदा फातिमा वास्ते जेड़े अल्फाज मेरे पैगंबर ने अपने दोहरे दमाद वास्ते भी ओही अल्फाज, ते फिर मैं क्यों ना कवा उलाइका हिज़्बुल्लाह। एक ग्रोह अल्लाह दा ग्रोह है, ए जमात अल्लाह दी जमात है। आइए लोगों पता चले मेरे पैगंबर ने जेड़े अल्फाज अहले बैत दे बारे के, वो अल्फाज अपने असहाब दे बारे के मेरे पैगंबर नू समझे ना। मेरे पैगंबर की चाहते ने, मेरे पैगंबर की इस चीज तो साबित करना चाहते ने। लोगों कयामत तक आने वाले लोगों तक पैगाम मेरे नबी दा, पैगाम मेरे रब दा कि जेड़ा आके कवे ना अहले बैत ते सहाबा दे अंदर दुश्मनी, जेड़ा कवे ना कि फलान दी अजमत ज्यादा है बाकी सारे ही जीरो ने, कई आमदे ने उन्हां दा ईमान ही साबित नहीं। आओ फिर मेरा पैगंबर की फरमा रहे ने कि लोगों मेरी जमात दे बारे कोई गल ना करे आजे।
اللہ دے نبی علیہ السلام نو نا شکایت لگان والے نے شکایت لگائی. آپ فرماندے نے لوگو اے جڑے میرے صحابہ دیاں شکایتاں لگاندے نے نا مینوں شکایتاں نہ لگایا کرو. جدوں میرے نبی دے اصحاب دی گل آ گئی نا میرے پیغمبر آمدے نے لوگو کوئی میرے صحابی دے بارے گل کرے میں محمد دے کلیجے نو درد ہوندی ہے. لوگو پتہ چلیا جن نے کسی صحابی دے بارے تبرہ کیتا میرے پیغمبر نے انہاں دے بارے کی فرمایا کہ لوگو میرے نبی آمدے نے کہ 3 چیزاں دے بارے خاموش رہیا جے. ایک آسمان دے ستاریاں دے بارے بحث نہ کرے آجے خاموش رہیا جے. دوسرا تقدیر دے بارے بحث نہ کرے آجے خاموش رہیا جے. تیسرا فرمایا میرے صحاب دے بارے بحث نہ کرے آجے خاموش رہیا جے. ایتھوں پتہ چلیا انہاں دے آپس دے اندر اجتہادی کوئی اختلافات ہوئے تے سو ہوئے. میں کون انہاں ماں کے آج دا بندہ اٹھ کے انہاں دے بارے تبصرے کراں جنہ دا ذکر رب دے قرآن وچ جنہ دا نام لینا ثواب ہے جنہ دا ذکر کرنا ثواب ہے جنہ دا ساتھ اللہ قیامت دن مل جائے. اے دعا کریا کرنا. آئیے لوگوں میں دسنا چاہنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اپنی لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ اپنی بیٹی نال محبت فرما رہے نے آپ پیار کر رہے نے. یار جان دے ہونا جنہ دے سر تے ماواں نہیں جے ہویا کر دیاں جدوں اپنے باپ نو ملن آندیاں نے نا انہاں دی ماں تے باپ بھی کوئی چیز ہویا کر دی ہے. اپنے باپ دے سینے نہ لگ کے ماں دیاں محبتاں بھی لے لیندیاں جے اپنے باپ دیاں شفقتاں بھی لے لیا کر دیاں نے. سیدہ فاطمہ آئیاں میرے محبوب محبت کر رہے نے آپ دیاں کھانڈل بھئیاں. آپ فرماندے نے فاطمہ میرا تے تیرے بارے دل انج دے میرے دل وچ تیری محبت ہی اتنی ہے کہ جیڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا انہیں میں محمد نو تکلیف پہنچائی ہے. اج دا کوئی ناس بھی اٹھ کے سیدہ فاطمہ دے بارے گل کرے ساڑی بد دعا ہے کہ اللہ اس بندے نو ذلیل و خار کر دے. لوگو سیدہ فاطمہ دو زہرا رضی اللہ تعالی عنہ دے بارے میرے پیغمبر دے اے الفاظ ایک دن میرے نبی دے کول اما عائشہ دے بابا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی نے کسے نے ابو بکر دے بارے گل کی تھی میرے پیغمبر انجی بے چین ہو گئے. میرے پیغمبر آندے نے نالے آنسو بہارے نے. لوگو ابو بکر دے بارے کچھ نہ کیا کرو لوگو ابو بکر نو تکلیف نہ دے آجے. جدو سارے آنے میری گل دا انکار کہتا ہے ادوں ابو بکر نے اقرار کیتا ہے. جدو سارے زخم دین دے سن ابو بکر ادوں ملمہ پیا رکھ دا سی. لوگو جنہیں ابو بکر نو تکلیف دیتی ہے گویا انہیں میں محمد نو تکلیف دیتی ہے. لوگو اوہی الفاظ اپنی بیٹی اہل بیت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے بارے اوہی الفاظ اپنے سسر پیارے ابو بکر دے بارے پھر کہنا پوے گا اولائک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. پتہ چلیا کہ میرے محبوب دے ہاں جویں اپنی بیٹی نال پیار سی ایویں ابو بکر دے نال میرے نبی صحابہ نال انج محبت فرماندے جویں اپنی فیملی نال پیار فرماندے. اللہ بھی قرآن اندر
ਜਿਵੇਂ ਅਹਲੇ ਬੈਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਉਵੇਂ ਸਹਾਬਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, कोई वंड कोई तकसीम नहीं। अल्लाह ने पूरी जमात क्या है, पूरा ग्रोह क्या है, बाकी अल्लाह बेहतर जानता है। अजमत शान इतनी अल्लाह जानता है ना, मैं तो नहीं जानता, अल्लाह जानता है। अल्लाह दे हाँ केड़ा कितना को ऊंचे मुकाम वाला है। साडे इमाम दा हिस्सा है कि हर अहले बैत और हर सहाबी जन्नती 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 है। इन्हां दे जन्नती होने अंदर शक ही कोई नहीं। और आइए मैं दसना चाहना, तेरे मेरे पाक पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, लोगो जिथे मेरे पैगंबर ने ना अपने अहले बैत नू जन्नत दियां सरदारियां दित्तियां ने। अपनी बेटी दे बारे फरमाया, ऐ मेरी फातिमा बेटी, अल्लाह ने तेनू बड़ा ही मुकाम अता फरमाया है। ऐ जितनियां औरतां जन्नत विच जाणगियां, अल्लाह ने इन्हां दी सरदारी दा दुपट्टा तेरे सिर ते रख दिता है। आइए दूसरी हदीस मेरे पैगंबर फरमांदे ने, ऐ मेरे हसन हुसैन मेरे बेटे मैनू बड़े ही प्यारे ने, मैनू बड़े ही महबूब ने। आपने फरमाया मैनू ही नहीं प्यारे, अल्लाह नू भी बड़े प्यारे ने, इतने प्यारे ने, इतने महबूब ने। फरमाया जेड़े जेड़े नौजवान जन्नत विच जाणगे, अल्लाह उन्हां नौजवानां दे सरदार अल्लाह ने मेरे बेटे हसन हुसैन नू बना दिता है। अल्लाह दी कसम उन्हां दे बारे केड़ा बदबख्त है जेड़ा दिल विच खलश रखे जेड़े जन्नत दे सरदार ने। पर एक होर हदीस भी नोट करके ले जाओ ना, मेरे पैगंबर फरमांदे ने जितने भी लोग जन्नत विच जाणगे, इन्हां ज़ईफ़ां दे सरदार अल्लाह ने शयूखां दे सरदार जिन्हों बनाया, एक दा नाम अबू बकर है, एक दा नाम उमर है। आइए लोगों पता चलिया जेड़े अल्फाज हसन हुसैन वास्ते ओ कोई अल्फाज अबू बकर उमर वास्ते, फिर कहना पवेगा ना उलाइका हिज़्बुल्लाह, अल्लाह दी जमात है, अल्लाह दा ग्रोह है। जिथे अल्लाह ने नाम लै लै के जन्नत दियां बशारतां दित्तियां। अली प्यारा जन्नती है, फातिमा जन्नत दी औरतां दी सरदार है, हसन हुसैन भी जन्नत दे सरदार ने। इत्थे अल्लाह ने अल्लाह दे पाक पैगंबर ने बदरी सहाबा दे बारे फरमाया, अबू बकर भी जन्नती, उमर भी जन्नती, उस्मान अली भी जन्नती, तलहा जुबैर अब्दुर्रहमान बिन औफ साद सईद सारे जन्नती ने। पता चलिया जेड़े अल्फाज अहले बैत दे बारे जेड़ियां बशारतां अहले बैत नू मिलियां, ओ कोई बशारतां नबी दे असहाब नू मिलियां। फिर कहना पवेगा उलाइका हिज़्बुल्लाह, ए अल्लाह दी जमात, अल्लाह दा ग्रोह है। एक जमात है, एक ग्रोह है, इहदे अंदर तकसीम पाण दी किसी नू इजाजत नहीं है। आओ लोगो मेरे पैगंबर दी हदीस है, ए लोगो मेरे हसन हुसैन नाल प्यार करे आजे। जेड़ा इहदे नाल प्यार करदा है, मेरे पैगंबर ने हाथ उठाए ने। आप फरमांदे ने अल्लाह जेड़ा जेड़ा हसन हुसैन नाल प्यार करे, अल्लाह मैं मुहम्मद दी दुआ है कि उहदे नाल तू प्यार फरमा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आइए लोगों ये हदीस पर सुन लीजिए। हुण ये कोई हदीस मेरे पैगंबर फरमांदे ने, इंज सामने अंसार सहाबा बैठे ने, मेरे पैगंबर मस्जिद नबवी दे अंदर आपने हाथ उठाए,
آپ دعا کر رہے ہیں کہ اے میرے اللہ، اے میرے انصار صحابہ مینوں بڑے پیارے نے، اللہ تو ہی انہاں نال پیار فرما۔ آپ نے دعا دے جملے اور اگے بدائے، آپ نے فرمایا اللہ جیڑا جیڑا انصار صحابیاں نال پیار کرے، اللہ میں محمد دی دعا ہے کہ او دے نال تو رب العالمین پیار فرما۔ پتہ چلیا جڑے الفاظ اہل بیت واسطے اوہ الفاظ نبی دے اصحاب واسطے پھر مننا پوے گا۔ اولئک حزب اللہ، اللہ دی جماعت، اللہ دا گروہ ایک ہوئی ہے، اے دے اندر کسے نو اجازت نہیں ونڈیاں پان دی، اے دے اندر کسے نو جرت نہیں دیتی، اجازت نہیں دیتی۔ آؤ جتھے میرے پیغمبر نے اعلان کر کے فرمایا میرے کل پیارے جبریل آئے نے تے مینوں دس کے گئے نے میرا پیارا نواسا میرے جگر دا ٹکڑا اے حسین نو فرات دے کنارے شہید کر دیتا جائے گا۔ شہادت دیاں پشین گویاں اللہ دے پاک نبی نے دیتیاں نے، ایک مقام تے میرے محبوب نبی نے پیارے عمر پیارے عثمان دے بارے بھی فرمایا ہے کہ اے دو شہید نے، اے پشین گویاں بھی میرے نبی دے اصحاب نو ملیاں۔ ادھر اہل بیت دی شہادت دی پشین گوئی آمینہ دے لال دے رہے نے، ادھر نبی دے اصحاب نے انہ دی شہادت دیاں پشین گویاں بھی میرے پیغمبر کر رہے نے۔ پتہ چلیا کہ نام در کوئی فرق نہیں۔ اولئک حزب اللہ، ایک جماعت نے، ایک گروہ نے، ایک جتھا نے، ان اندر کوئی اختلاف نہیں، ان اندر کوئی تقسیم نہیں، ان اندر کوئی ونڈیاں نہیں۔ آؤ لوگوں میں دسنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دی حدیث ہے، اسی بے شمار مرتبہ سنیے، علی نل پیار کرے گا تے مومن ہے، جڑا علی پیارے دے بارے بغض رکھے گا تے منافق ہے۔ ساڈا ایمان ہے اس بندے دے دل وچ ایمان نہیں ہو سکدا جدے دل وچ ایک رائی دے دانے دے برابر پیارے علی دے بارے بغض ہوئے، نفرت ہوئے۔ کعبہ دے رب دی قسم ہے اسی اس بندے ناسبی دے ایمان نو ہی نہیں من دے۔ پر لوگو اے حدیث سنی جنا، ایک اور حدیث سن کے لے جاؤ۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگو جڑے جڑے انصار صحابہ نال پیار کر دینے مومن نے، جنہ دے دل وچ انصار صحابہ دا بغض ہے او بندہ مومن نہیں منافق ہے۔ پتہ چلے جڑا بدبخت آ کے کہے کہ چار صحابہ تو علاوہ معاذ اللہ سارے مرتد ہو گئے، دسو بندہ مومن کے منافق ہے؟ میرے پیغمبر نے انہوں منافق کیا ہے۔ ابو ہریرہ دے بارے اللہ دے نبی نے فرمایا ہے میرا او صحابی ہے کہ ہر مومن بندے دے دل وچ اللہ نے ابو ہریرہ دی محبت پا دیتی ہے۔ پتہ چلیا جیڑا حضرت ابو ہریرہ دے ایمان نو نہیں ماندا، بولو مومن ہو سکدا؟ او مومن ہی نہیں جے ہو سکدا۔ آؤ ہن میں دسنا چاہنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اسی آنے مولا علی، لفظ مولا دے بارے اپنی مرضی دے مفہوم کڈ کے اسی مولا علی دے نعرے لگانے ہاں۔ لوگو اسی خلافت بلا فصل ماننے ہاں۔ جیڑا بندہ اینو قیاس کر دے پھر میں کو اور حدیث سنا کے جاواں، تیرے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دی روایت ہے، اللہ دے نبی پیارے ابو بکر نو بھی مولا خلیل کہہ رہے نے، آ میں تینوں مستدرک حاکم دی سیر کراواں۔ اللہ دے پاک نبی نے زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ بھی مولا کے آئے، آ میں پھر صحیح البخاری دے لے جاواں، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ فرمایا ہے، ہر نبی دا کوئی ہمواری ہوندہ ہے، اے میرا دوست ہے، میرا مولا ہے۔ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ بھی مولا کیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بارے میرے پیغمبر دے ایک ہوئی الفاظ نے، میرے خلیل، میرے دوست، میرے مولا نے وصیت فرمائی ہے۔ لوگوں پتہ چلیا جڑے الفاظ اللہ دے نبی نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے بیان فرمائے، وہ کوئی الفاظ اپنے صحابہ دے بارے بیان فرمائے، پھر کہنا پوے گا تے مننا پوے گا، اولئک حزب اللہ، اللہ دی جماعت ہے، اللہ دا گروہ ہے۔ قرآن چو جتھے جتھے ذکر ہویا نا صحابہ و اہل بیت دا مشترکہ ہویا، اللہ نے جمع کیتے ہیں، کیونکہ میرا رب جاندہ سی کئی زندیق اٹھن گے انہاں چو ثابت کرن دی ناکام کوشش کرن گے کہ صحابہ و اہل بیت دو گروہ نے اور آپس کے اندر مد مقابل نے۔ اللہ نے ذکر جمع کر کے ثابت کیتا ہے، دنیا نو ہلایا ہے، دسیا کہ لوگوں ایک جماعت ہے، ایک گروہ ہے، اور ایک گروہ کوئی عام نہیں، میرا گروہ ہے تے خاص گروہ ہے۔ اے دے بارے اپنیاں زبانہ بند رکھیا جے، اپنے کن بند رکھیا جے، نہ اسی کو گل کرنی ہے نہ اسی گل سننی ہے۔ ساڑھے خون دے ایک ایک قطرے دے وچ اہل بیت نبی دے اصحاب دی محبت ہے، ادب ہے، احترام ہے، اکرام ہے، اسی تکریم کرنے ہیں، اور یہ ساڑھے ایمان دا حصہ ہے اور ساڑھے عقیدے دا حصہ ہے۔ عقیدہ بنا کے لے جاؤ۔ دعا ہے کہ اللہ جو سنیا سنایا میرے سمیت سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر